علیہ وسلم دے نال باون والے لوگ صحابی او شان والا ہے او خوش قسمت انسان ہے جس نے ایمان دی حالت دے نال میرے پاک پیغمبر دی مجلس اختیار کی ہوئے یا میرے پاک پیغمبر دے چہرے مبارک دی زیارت کی ہوئے صحابی و شان والے خوش قسمت لوگ ہیں دنیا دے لکھاں اولیاء کرام جمع ہو ونجن لیکن ایک صحابی دے شان دا مقابلہ نہیں کر سکتے کیوں جو صحابی او خوش قسمت انسان ہے جس نے ایمان دی حالت دے نال میرے پاک پیغمبر دی مجلس سے اختیار کیتی ہوئے میرے پاک پیغمبر دے چہرے مبارک دی زیارت چا کیتی ہوئے ایویں تا ابو جہل بھی دے دا اور بڑے بڑے رئیس مشرکین مکہ وہ بھی دے دیا لیکن اکو صحابی کیوں کہ صحابی بڑھن دی جو ایک نقطہ ہا جو ایک علامت ہا جو ایک شان ہا جو ایک عظمت ہا اکو انہاں دے اندر موجود باون دے نال اس واسطے میرے اللہ نے انہاں دی اس معیت نو چا بیان فرمایا ہے کہ صحابی دے نا دا تذکرہ نہیں قوم دا تذکرہ نہیں دولت دا تذکرہ نہیں بلکہ اللہ نے فرمائے والذین معہ او خوش قسمت لوگ جنہوں میرا پاک پیغمبر تیری معیت مل گئی تیرا ساتھ مل گیا یہ کتنا بڑا ساتھ ہے میرا دوست بزرگا کہ دی پیاری معیت ہے میرے نبی دے یاراں دی کہ میرے اللہ تبارک و تعالی نے بھی چا بیان فرمائیے جنہوں میرے نبی دی معیت مل گئی ہے ساتھ مل گیا ہے انہوں کو اللہ تعالیٰ دی رحمت مل گئی ہے اللہ تعالیٰ دی رحمت دا مسکن اور مرکز بن آ میرا دوست بزرگا اے معیت صحابہ کرام دی جس نو میرے اللہ نے چا بیان فرمایا ہے ایک تا حضرت موسیٰ علیہ السلام دے منن والے 19واں سپارہ سورۃ شعراء فلما ترى الجمعان قال اصحاب موسیٰ اِنَّا لَمُدْرَكُونَ اس ویلے حضرت موسیٰ علیہ السلام دے نال اس دی قوم روانہ ہے چل دیاں اس موقع دوتے اس جگہ دوتے پہنچے جو اگوں دریا ہے تے پچھو فرعون دیاں فوجائیں لوہاں دا آمنا سامنا ہو گیا اس مقام دوتے تے اس ویلے موسیٰ علیہ السلام دی قوم والا نے ڈٹھائے کہ آج تو پھنس گئے کیوں پھنسے اگے دریا ہے دریا دیاں موجائن تے پچھے ظالم فرعون دیاں فوجائن اگے بھی موتے پچھے بھی موتے اِنَّا لَمُدْرَكُونَ آئے موسیٰ پھنس گئے اساں موتی موتے کس مقام ہوتے اسانو گھنایا ہے اس موقع دوتے حضرت موسیٰ علیہ السلام نے فرمائے قَالَ كَلَّا آئے میری جماعت والے پریشان نہ ہو آئے موسیٰ پریشان کیوں نہ ہو سامنے تم موت ہی موت نظر پیاں دیئے
فرعون دیاں فوجائیں ظالم لوگ ہیں تے دریا دیاں موجائیں اتھاں تا موت ہی موت نظر آندیے پر موسیٰ کلیم اللہ پیغمبارے اللہ دا شان والا پیغمبارے بھروسہ اللہ دی ذات تے کہیے اس واسطے فرمائے کلا ہرگز میں نہیں ہو سکتا کیوں نہیں ہو سکتا حضرت موسیٰ علیہ السلام نے فرمائے اِنَّ مَعِیَ رَبِّی کیوں جو میرا رب میرے نال ہے اِنَّ مَعِیَ رَبِّی سَیَہْدِین بے شک میرا رب میرے نالے اُدی نصرت میرے نالے اُدی امداد میرے نالے ان قریب اللہ تبارک و تعالی میری رہنمائی چا فرمائسی میری مدد چا فرمائسی میں اس واسطے پریشان ہاں جو میرا اللہ میرے نالے یہ نہیں فرمایا جو تسا جو میرے نال ہی وے اللہ ساڈے نال ہے اے میت دا بیان حضرت موسیٰ علیہ السلام نے فرمائے اِنَّ مَعِیَ رَبِّی بے شک میرا رب میرا پروردگار میرا پالنہار میرا مشکل کشا میرا حاجت روا میرے نالے میرا مولا میرا مدد کرنے والا میرے نالے وہی میری مدد کرے سی رہنمائی فرمائے نبیاں دا مشکل کشا کون ہے کچھ بول نبیاں دا مشکل کشا اللہ ولیاں دا مشکل کشا اللہ صحابہ دا مشکل کشا اللہ اولیاء اللہ دا مشکل کشا اللہ تا تیڑا وی تے میڑا وی مشکل کشا اللہ تو تا دے علی مشکل کشا